بلند سلمان عابد سے کی وطن میں کسی شخص نے کلام گزرے تھے تم پہ کیسے سخت وقت یا امام عابد نے تین بار کہا شام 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 سر ننگے میرا کنبہ تھا اور گرد و خاص عام اہل حرم کو دیکھ کر ادو شاد ہوتے تھے بابا کا سر بھی روتا تھا اور ہم بھی روتے تھے اے حضرت تھا للے عزادار حسین برانی صاحبان اور انہ دے بعد شہنشاہ ذکر مصائب شہنشاہ فضائل کاری القصائد عمد الذاکرین جناب حسن رضا حاشم صاحب کبیر والا اور میری اپیل ہے گزارش ہے استدعا ہے ریکویسٹ ہے کہ میرا محترم مہمان نہیں بلکہ بانی ہیں حاشم صاحب نے میری اپیل ہے کہ مجلس مکمل پڑھن با آواز بلند صلوات اور حاشم صاحب دی آمد واسطے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری بر محمد و آل محمد صلوات جناب کے سامنے حسن رضا حاشم صاحب تشریف لایا رسولنا مدنی بے اخی ای اسلاو امسما بے علین و بنوها بطولین بے والد تا والسبتا والشبلائے اوہما او نجل زکی و بے سجاو تے بابی اللہ باکرے والصادق حق النواب موسى ورضا وتقيا ونقيا واو مزل اسكري والحجا تلقائم بالحق الذي يزرب مصائف بحكم ازلين میں تقبل بقبول حسن رب دعا نام بے علیان بے علیان نام بے علی یا صاحب زمان ادرک نام بے حق دم اللہ فضل شہدائے اللہم صلی علی محمد و آل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بآواز بلند پڑھو اللهم صل کائنات دا خالق تو رایا منظور فرماوے بانیان دا صفے ماتم بچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میں حقیر دی ڈپٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے ساڈے بارویں آقا دا جل ظہور فرماوے منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے سلامت رہو بھائی منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے ماتھے کا نشان اتنا نایاب نہیں ہے سلامت رہو بھائی سلامت رہو منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے ماتھے کا نشان اتنا نایاب نہیں ہے اے بغض علی دل میں تو پڑھ لاکھ نمازیں یہ بغض کا دھبا ہے محراب نہیں ہے سلامت رہو سلامت رہو بغیر حب علی جو بھی اذان دیتا ہے
بغیر حب علی جو بھی اذان دیتا ہے خدا کے گھر میں جھوٹا بیان دیتا ہے. سلامت رہو سلامت رہو. بغیر حب علی جو بھی اذان دیتا ہے خدا کے گھر میں جھوٹا بیان دیتا ہے. علی کے فضائل کب تک چھپاؤں گے لوگوں جس کی گواہی پورا قرآن دیتا ہے. سلامت رہو زندگیوں مت بڑیاں. سلوات بوازیں بلند پڑھو. نہیں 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 نرال کے پڑھو تو ہکا پڑھو تو اچھی پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وختم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين. بلند صلوات عابد کو رات روا گئے دربار شام. بسم اللہ اللہ بھا مست رہو سلامت رہو سوائے غم میں حسین دیکھو غم نہ دیکھو. میں بسم اللہ کر رہا ہوں حسین راضی ہونے میں نوکر بابا میں بسم اللہ کروں. عابد کو رات رو آ گئے دربار شام. واہ بھائی واہ واہ بھائی واہ سین راضی ہوئی سین راضی ہوئی بھائی زندگی دراز من تھوڑی. میں بسم اللہ کراں سلامت رہو بھائی. نہ ہوے شام نہ رلنا علی دیا دھیاں. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ. عابد کو رات روا گئے سفر تنگ جائے وہ بازار شام. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. میں نہ کر رہا میں بسم اللہ کر سلامت رہا ہوں سین راضی ہوگی. میں نہ کر بھوپیاں دنو نا گھنٹے ہر موڑ تے کئیاں بلسن نا زندگی ساری وہ نروار شام. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا سین راضی ہوگی سین راضی. جی میں بسم اللہ کروں جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا. اب
مر مر کے شام دیئے قید وچوں تھے پیو تے پتر بسم اللہ کراں میں بسم اللہ کراں سین راضی ہوئی لتا تو کو سجاد دی آو کر دے چوں بھائیوں مور سے دے باتے وہ مر مر کے شام دیئے قید وچوں تھے پیو تے پتر واہ بھائی واہ واہ بھائی واہ سین راضی ہوئی بھائی سین راضی ہوئی بھائی دی تو سجاد دی آئی وہ پھوپیاں تے آئی بین سکینہ یادے وہ یا جموے آجڑی اکن دی آئی مد زخمہ دیتا بسم اللہ کرو بسم اللہ کرو بھائی دا حکم سن رہائی دے چار مین سمان ید سجاد دی آئے وہ پپیاں تے آئی بین سکینہ یادے وہ جو ہوئے گا جڑی اگن دی آئی مد زخمہ دیتا چھوٹ گئی ہیں قیدان اللہ کہہ دے وہ ظالم دے قیادہ سجا جڑیاں شرطاں آکھیاں نی میں پوریاں کیتیاں نے اک میری شرط رات بج گئی سنو قیادہ ظالما باقی کیڑی بچ گئی ہے ظالم دے قیادہ اپنے زیور تو دیتے نی او زیور ولا دے جڑے کربلا اج پھپیاں نو پوایا نی اس روندا روندا زمین دبہ گیا درو کیا دائیں او زیور ہن او میڈیاں پھپیاں دے کوئی ہور ہنڈا نہیں سکدا او بھاویں لوٹ کر بل دیاں نا دے میں تے زنجیر ولا نہیں سیدہ دیو زیور ہن وہ مڈیاں پھپیاں دے کوئی ہور ہنڈا نہیں سکدا وہ بھویں لوٹ کر بل دیاں نا دے میں تے زنجیر ولا نہیں جتنے مومن علی دیاں دیاں دی رہائی سن کراؤں دے ہر نماز با دعا منگی کر شالا میں جرم قیدی کوئی نہ ہوئے بھائی جان قیدی ہوئے تو دعا کتی کرو تو شالا وارس جیندے ہوئے زمانہ دی فطرہ دے جدا کہیں قیدی دی قید چھٹ دی وارس کپڑے گہنا زندان دے دروازے تے مبارک دین دین عظمت حسین دی قسم جدا دوے پیو پتراں دے زنجیر لتھیں با کر قدماں تے ہاتھ لا گیا تے بابا کیڑے غریب مبارک دے منا لئی کوئی نہیں بھائی جان قیدی دے زیور لتھیں قیدی خوش ہوندے سجان دے زیور لتھیں اترات ود گئی باقی رو گیا تا ہر کوئی خوش ہوندے تو خون رونا ہے
روکیا دا جس دا زنجیل تین میرا بوجھ وچ گیا آدھا بوجھ کیوں وچ گیا یاد انصاف دا گھر جیندے لانے آئے پاک سم گئی آج میرے جز جیل تیل میں کوئی وسر دے قابل رائے دویں پیو پاں دربار چو بلین بھائی جان جا زندان چ پہلا قدم نہیں آیا جے ہار تو پہلے مبارک دتی او اصغر دی ماں بی بی رو گیا دیو شکر قیدا چھوٹ گئیاں نے اج دین ودے ٹر دیو جیویں مدینے چ ٹر دے اج تری قدم تائیں نہیں گیا مستور آئیاں جیویں جھک دو پانی آندا کہ ہاتھ چومن کہ منہ چومیا زمین تے جھڑ پیا رو گیا دا اٹھ ونیو مینوں کئی بھین دول دیو اج میری زگن ہویا میں نے ہاتھ چومیا مینوں کئی دا بول ونے مستوراں دے پاسڑے کاندا کدار بنا کے بہ ونجو باری باری میرے قریب آؤں میں تواڈے زیور لاواں زیور لہیں دا بیٹھا اے کہیں دے ہاتھ چمدا اے کہیں دا سر چمدا اے دو مستور بھائی جان نہیں ہو جائیاں ایاں جنہاں دے زیور لا کے سر تو منہ نہیں چیندا ملکہ شام دی رات کیوں اچ گئی ہے رو گیا تے میں صاحب گھر پیو عباس ہوئے تھیاں قید ہوئے اج میں دے چاچا جیند ہویا میری قید چھٹن دے مول بھائیو آخری میں جے مر رہا زیمار گنیا اس تا جا رہا ہے مستوراں گنیا اس تا با رہا ہے پھپی دے پاس رہ کے آتا ہے کیڑی مزدور ہے جنہیں زیمار نہیں لتھے بی بی رو کیا دیا روان نہیں تم دوے کھمار رو با میں تھی توڑ دو اممہ دے گول آیا آتا ہے اممہ آتو دا میں تیرے زیمار لہاں بی بی آدیا زیور لائیں دے تمت میری دھید کبر دے نہ ونیے سیادہ دے کیوں نہ ونیا بی بی آدیا کھلے ہاتھ نال میں دھید کبر دے ونیا تمتا دیا کے جمع تیرے جیدیاں لے گئے میں پاک زدی ہوئی اوڑ دے جاسے دن سالت غریب گوڑے بھائی جان سے مر لہیں گے میں نوکر میں نوکر بھائی آدھے ذاکر مولا دا آدھے کربلا تو لے کے شام پہ بھرانو آدھی ہے میں تیرے نالا بھائی جان کہتا چھوٹ گئی ہاں بھائی دی کبر دیا بیٹھا ہے دو ہاتھ مت درا کے آدھا میرا چھکڑی سلام ہوئی دیبیاں دیو وطن تے ملیا وینا رو گیا دا وطن تے دا ملیا وینا بھیرا معافی منگنا آئی قبر حل گئی ہے ہو لیا لوا جا دیا امام دا غلطی دا جوڑ نہیں معافی کہیں منگدا ہے رو گیا دا پہلی معافی ہے منگدا کربلا تو لے کے شام تائیں بابے دا قاتل دن مریندا رہی ہے میں مجبور ہے میں چھڑا نہیں سکیا دوجی معافی ہے مگنا تو دنیا تو ٹری ہے میں ایڈا غریب ہے میں کفن نہیں دے سکتا بی بی آدیا معاف کریں دیا ہے گلد جواب دے جدا شام نے بزار اچ بابی دا قاتل ہے میں نے مرد آئی تو اتھی بند کیوں کروئی آجا میری مجبوری آئی میری بڑا نالین میری پھوپیاں
سائن راضی ہوندے جی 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 نوکر جی نوکر جی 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 میں لکھ بھری پڑھاں میں نوکر بابا میں نوکر میں نوکر سیدہ دے پہلی معافی اے منگدا بابے دا قاتل تینوں مریندا رہیا اے میں مجبور اے میں چھڑا نہیں سکیا دوجی معافی اے منگدا مجبور مر تو مہینے بہن مریندی نہیں ویکھ سکتے عظمت حسین دی قسم ای آدم جائی بہن دی قبر تے رو کے آدھا بیٹھا ہے تیرے سامنے پردے سچ بندے پوتری نہیں چھڑے نے میں کیڈا غریب میں تے جائی بہن پردے چھوڑی ہوئی پاک سائن تو مکان منظور فرماوے میرے بھائیاں دا صفے ماتا وچھایا اپنی بار کا حج قبول فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے اس مجلس دا ثواب سائن گدا حسین درو نو بذریعہ امام زمانہ ثواب پہنچے مولا انہاں نو پاکاں دے سائے تلے جگہ نصیب فرماوے امام حسین دے صدقے اللہ دے درجات بلند فرماوے ہر مومن دی نیک دعا نیک تمنا منظور فرماوے ہر مومن موالی نے مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میں حقیر دی ڈیوٹی بارگاہ وچ منظور کرواوے سانے بارویں ہادی دا جلد ظہور فرماوے خوش قسمت ہے او انسان جن دا علی جیا امام ہے علی امام صرف شیعہ تے سنیاں دا نہیں علی امام پوری کائنات دا امام اجازت ہے نا کسی دس مام اچھا قصیدے قصیدے انہاں دے بارے سوچنا نہیں چاہیدا انہاں من لبنا چاہیدا جنہاں سوچے او شیطان بن گئے جنہاں صرف من لیا او سلیمان بن گئے اے دے کریم ان اے دے لجپان لین انسان دی غربت نہیں دے دے جائیداد نہیں دے دے نیت پسند آ ونجے کہن ماں چا سدے دین نیت پسند آوے کہن نانا چا سدے دین انہاں دے دروازے تے توں اسا نہیں پیندا انہاں دے دروازے دے ملائک سوالی ہے انہاں دے دروازے دے نبی سوالی ہے جناب جبریل بارگاہ خالق وچ حاضر ہویا آکھن لگا میرا اللہ جڑی کائنات بنائی ہے تخلیق کیتی ہے ہر شے دی سمجھ آئی ہے لیکن آج تائیں پتہ ہی نہیں چلیا پانی دی ابتدا کتھوں پئی آندی ہے بسم اللہ کرنا سلامت رہو بھائی کائنات دکھا لے فرمایا میرے کول نہ پہنچ یہ گل اپنے استاد علی تو ون پہنچ استاد ملائکہ بتول دے دروازے تے آ کے دستک دیتی اندروں حسنین دے بابے دا قدم باہر آیا اجن جبریل پوچھے ہی نہیں مولا مسکرا کے فرمایا اج تا وت پانی دی ابتدا ودا پوچھدا ہے جی اسیں پوچھن تے ہی آیا میرے مولا فرمایا جبریل اے دس تیری رفتار کتنی ہے آکھن لگا استاد جی رفتار تو میری اتنی ہے جن یوسف نو براما کھوہ سٹے آئی کائنات دے خالق مینوں حکم دتا اے ستویں اڑ توں تلے یوسف چ لگیا صفے ملائکہ چ کٹ دے ساں من جگت نا نس تسویا میں پوری کائنات پھردا پھردا چاں کنان تے پہنچوں اجا یوسف ستویں اڑ توں تلے گئی نہیں مولا میں اپنے پروائی نیتے آئے میرے مولا میر نے کائنات فرمایا جبریل وقت تیرا طویل سفر ہے اس ساڈی کرنا کیویں میرے مولا فرمایا شمال دے پاسے سفر کرنا ہے کائنات دے کنارے تے ایک جنگل ہے اس جنگل دے کنارے تے ایک تاج محل ہے جد اس تاج محل تے دروازے تے ویسے اونوں تالا لگ ہویا سی میرا سلام چودے میں کھول ہوئے سی اندر بسم اللہ کر میں بسم اللہ کر اندر داخل ہو من تینوں پتہ چل وے سی پانی دی ابتدا کتھوں پئی ہوندی جناب جبریل نے سفر کرنا شروع کیتا کائنات کراس کر کے جنگل عبور کر کے تاج محل دے دروازے تک گیا مولا دا سلام دیتا تالا کھل گیا
اندر داخل ہوا ویکھے تے ایک خوبصورت کمرہ ہے اس کمرے وچ ایک جاکوتی تخت ہے اس تخت دے اوتے ایک برکے پوش نوجوان بیٹھا ہے سجا ہاتھ ودائی بیٹھا ہے پنج انگلا چ پنج نہراں جا رہی ہیں اپنے آپ نو ادے نو بلائی میں تو ناراض نہ پوے دو قدم ہٹے وات ہٹایا ادب بلندا ضرور ہاں میں کوئی عام ہاں میرا استاد ہی تو علی ہے کول آئے دے کہندا برکے پوش نوجوان ناراض نہ ہوویں تو منہ تو نقاب ہٹا میں جناب دی زیارت کرنا چاہندا یہ برکے پوش نوجوان منہ تو نقاب ہٹائے تو خود مولا علی بیٹھے ہے سلامت رہو مولا حسین بادشاہ تو سلامت رکھے سخی بادشاہ تو رنگ لوے ایک جناب میں قصیدہ سونا دی اسماما چونکہ مجلس دی ابتدا ہے ذکر پاکاں دا اصل اچھا دو قصیدے سنوائی چاہ چلو ایک میری مرضی دے ایک تواڈی مرضی دے ایک اچھے جو ہیں کٹھے جو ہیں ذکر حسین واسطے اس دا مقصد کی ہے اجازت ہے سناوا قصیدہ سارے سلوات پڑھو باوا چکو مجلس ماتم ذکر علی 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 چھڈ زندگی دا سرمایا مت کوئی آنکھیں بے وارس ہیں مت کوئی سجا جی بارس بنایا ہے آج دا مسلمان تو جو دیں سارے ہی کو جائیں تو آنکھ ہو دائے لیکن ساڈا تو عقید ہے جڑے انہاں دے نوکر ہیں اساں انہاں دی جتی دی ڈھوڑ برابر ہی نہیں ایویں گل ہے نا تو جو دے سارے ہی کو جائیں وقت میدان چا تے مینوں اک جواب دے کیڑا جا کمبر جی آئے نشان وکھا کوئی مولا وچ سلمان وکھا سلامت رہو بھائی سلامت رہو زندگی اندر آ ان کیویں بھائی کیا کمبر جی آئے نشان وکھا کوئی مولا وچ سلمان وکھا مستور وکھا کوئی فضا جائی مستور وکھا کوئی فضا جائی مستور وکھا کوئی فضا جائی حسین تمہیں چھڈوایا ہے سلامت رہو زندگی دراز ہوئے اے دا ایک ہور اعتراض ہے شیعہ بڑے دیوانے ہیں بڑے کملے ہیں بڑے جھلے جائیں جتھے ذکر حسین ہوئے مجلس حسین ہوئے اپنے دروازے بند کرنا بھولو وہی دیں مالی نے چھوڑ دیں دیں کدی نہ ہند زین چ آئے نہیں مت کو لوٹ نہ لوے او کملی ماں دے پوترا تینوں پتہ ہی کوئی نہیں آ تینوں اسا اپنا کیدا دسیے چڑ چل دے لارا دے چڑ گھر دا زامن غازی ہے سلامت رہو سلامت رہو زندگی مت توڑی مولا حسین تن بسم اللہ کرا میں بسم اللہ کرا سڈ صاحب تے لا لا جی سڈ گھر دا دامن غازی اس گھر دے باہر یا غازی اس گھر دے باہر یا غازی یا مدد علی لکھوایا ہے
حسین تم سلامت رکھے. اپنے آپ مولا آدھے تو ربی پے میں مولا واسطے کوئی تحفہ تیار کرا بابا جی موچی جوتی سیونی شروع کر دیتی
سینہ کیویں آئی بس صبح صبح اٹھ کے غسل کریا بت ہر ہر ٹانکے تے پانچ پانچ بری نا دے علی پڑھیا بھائیاں نے تو جتی تیار ہوئی ہے او تو میرے مولا دی آمد ہوئی جتی چاہ کے بابا جی ٹر پیا ہاتھ چ نس لئی کچ چ نس پائی جتی سر تے رکھی دربار تے دروازے تے آیا لوگ رہ کے آدھے جتیاں پیرن پویندیاں تو سر تے آجا تانوں پتہ نہیں عام جتی نہیں میرے مولا میر حسن دی جتی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ سائیں راضی ہونے بھائی سائیں راضی سائیں راضی ادھو موچی دربارے تے آیا میرے مولا دی دید بھائی لوگاں دے پاسے دیکھ پر میں دینا ہاتھ ونیو میرا منن لبیاں دے مولا دے کول آئے قدم بوس ہوئے اے ہاتھ بن کے دے مولا میرے کول نہ آپ دہائی کوئی نہ میں سیتی آئی تواڈے واسطے ہوں اللہ کرے تن پوری آ ونجے میرے مولا فرمایا موچی گھبرا نہیں میں بطول دا پتر وعدہ پیا کرے دا میرے بابے علی تو لے کے مہدی تک جس امام نو بویسے پوری آسی بھائی جان سار چمڑے تے میرے پاس سے وکھنا موچ جج جج پوائیے منظر کیسا بنے کیویں بھائی او تو اے بیٹا خبر فتح نہ ہوایا بزرگ پڑھتے ہیں بھائی اتنا سونا لڑے جو کہیں جریٹ ہی نہ آئی کہنا دکھا لگ دیوال آن دیا میرے محبوب اپنے بھیرا علی نو ساد مار نبیان دے سردان نبی نے ہلال مشکلات نو سر ماریا تے نالے فرمایا جیڑا بندہ میرے بھیرا دی آمد دی خبر سنی سی جو کچھ منسی میں محمد عطا کرے سی بھائی جان ہر کوئی مدینے والے میرے پاس ویکھو بھائی ہر کوئی مدینے والے پاس دے تک سلمان ہے جڑا آسمان دو دے دے لوگ دل دیوان ہو گیا ہیں جلا ہو گیا ہیں آمنا مدینے چسوں تم آسمان والے پاس دے دے آدھا تو انہوں پتہ ہی نہیں جس لہجے نال آج محمد علی نو سدیا علی آمنا یرشاد ہوئے بھائی جان سڈن والے سڈیا پہنچن والا پہنچ گئے جو یا کیا ہے سلمان جیسے دے میں نظارا دے منہ دے بار برا نو لاندا ترائے بھیڑی من دری Yeah.
جنیا ہی خاک شباتے تے ڈٹھے منہ دے بار بیا نو لاندا ترائے بھیڑی من دری دنیا دیاری او برقا او ندی مات او تائی بادی پاس دے او ندی امڑی وان موئی شام دے امڑی وان موئی شام دے کوئی وڈا ناز آئی علی دیاں دھیاں نو عباس تے ایک یا دو سطراں پڑھنیاں جدا مدینے وستے ہیں بھائی جان امیر حسن ویڑے چاویا علی دی دھی دعا دے ہاتھ اٹھائے اکی بس پمنات روک علی دی دھی دو دعائیں منگ دی آئی پہلی دعا منگ دی آئی حسن شالا امیر یمانے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ دوجی دعا منگ دی آئی حسن شالا لنگر چل دے رانی عظمت حسین دی قسم ہے جدا حسین ویڑے چاوے علی دی دھی زیادہ روے اتواتی دو دعائیں منگدی آئی پہلی پہلی دعا منگدی آئی حسین شالا تتی ہوا نہ لگی دوجی دعا منگدی آئی حسین پتران دے جوڑ سلامت رانی بھائی جان جدا عباس ویڑے جویا علی دی دھی روندی روندی زمین دے بھائی ونیا کوئی دعا نائی مانگ دی اکا دعا مانگ دی آئی آدی آئی عباس جے تائی تو جیوے او تائی میں جیوے واہ بھائی واہ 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 سین راضی انہیں بھائی سین راضی جی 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 جے تائی تو جیوے او تائی میں جیوے رومن آلے ایت وجہی مدینہ تلات کربلا چند علی دیاں دھیاں دے نال ترائی امام این بھائی جان کئے مورت علی دی دی پردہ دار انے سکیاں گبرائے نہیں میرے نال حسین بیان دے کئی مورت انے سکیاں میرے نال سجات مگر بیان دے ہر مورت رو گیا دیئے پرشان ہوئے میرے نال باس بیان دے بھائی جان تاریخ اسلام پڑھ کے ویکھ دنیا تے کوئی ایسا معصوم امام نبی نہیں آیا دنیا تے آئے ہوئے تے ترائے معصوموں دے ہاتھ چومے ہو وید عباس ہے جدا دنیا تے آیا ترائی امام عباس تے حسن تے ہتھاں تے بوسے لائن پہلے پہلے امیر کنا جمعے وات امیر حسن جمعے آخر تے غریب کربلا جمعے اجا حسین جمدے بیٹھے ہیں مول بنین دی دید امیر کنا تے چہرے دے بھئی اکی نہیں سامن دے بدل بڑے ہوئے نا ہاتھ بان گا دیا سردار میرے پوتر دے ہاتھ پسند نہیں آئے رو کیا دائے دائے ڈکیم دیا دے کہنا دے دیا جائے کہیں دے نہیں بی بی آدھی وقت رو دے کیوں رو کیا دے دعا منگی گر جلائے ہاتھ سلامت روئے اے دعوت جنا دعا
تے سارے تے میری آتھیاں وطن چھوڑ اے او آتھیاں جنہ دے سارے تے میری آنوہ وطن آخری ستر بھائی اٹھاوی دی راہ ڈھلی ہوئی آئی جدا علی دیاں دھیاں دے محمل ٹورے بھائی جان اجا مدینہ تو باہر نین گئے جو آخر تے عباس دا گھوڑا نکلیا جدا محمد دی زری دے سامنے آیا ہے پچھو اندھاری گلی چو بڈی کو کائی عباس ایک واری روکوان عباس رکے مڑ کے ویکھے کون ماں امل بنی نے کمر جھکی آئی ہے ادب تو گھوڑے تو لایا ہے قدمہ تے ہاتھ لا گیا تے اما آخری ویل سدیا کیوں ہے بی بی رو کے آدھی تو جو ٹریا وینا ہے میں تیری ضعیف ماں میں آخری گل کرن آئی عباس آدھے اما کے آکھنا چاہتی ہیں بی بی آدھی اتھے نہیں کرنی عباس آدھے اما آکھیں دا گھر وال بنائے بی بی آدھی اتھا ہی نہیں کرنی سیدہ دا کتھا کرنی آئی بی بی رو کے آدھی اے دزا او سامنے کون ستا ہویا ہے عباس آدھے میرا نانا محمد ہے بی بی آدھی امت میرا نالا محمد دی زریت ہے تیرے نال گل کریں دیا بھائی جان ادو مل بنی عباس دا ہاتھ ناپ کے ٹری آئی ادو مل رک گئے معاملہ دا رکنا ہے معاملہ چبہ کے پچھتی ایک بار کڑی مجبوری بن گئی ہے رو گیا دے اما ڈاڈی امال بنی چاچی عباس نو لائے کے ولی ہوئی دی ہے معاملہ چبہ چمار گیا دی ہے غازی ولی ہوئی دی ہے تا میرا محمل بلا او میں لانیا غازی نال نوانیے میں پردے سفاری نہیں کھا رو کے آدھی اکبر میرا مامل بلا میں برکا پا کے جدا اما امال بنین دے کول وان کھلو سا ایک ویری میں رو دیکھ سی دو جی واری عباس دو دیکھ سی رو کے آگ سی عباس سن لگا وان علی دی دھی لمن آئی کھڑی آئی یا گل حسین سنیے جیڈا سا بیرا روندہ زمین دے بھائی گیا ہے رو کے آدھا اکبر مامل نہ بلاوے نئے دا چڑا ہونا سوکا ہے نہ لہا ہونا سوکا میں آپ ویندہ عباس تو گھنا داؤں بالے قدم چیند ہویا نانے نظری دیا ہے بھائی جان کیڑا منظر امول بنی مزار تے جھنے ہوئے عباس تے پاک دے پیچ کھول کے گال آئے ہوئے کہلے اس دیوار ٹکر مریندہ کہلے اس دیوار ٹکر مریندہ رو دے بتا چاہی کا گال بدا کرندہ اما اے یو سکدہ ہے شبیر گال چبائی پا گیا تے ٹکرا جو ودا مرے نہ اے ماں کڑی گل کیتی اے رو گیا تے اتھوں تے ماں لئی آئیے دو زانو زمین تے بھائیس میں رو گیا تے مزا تے ہاتھ رکھ کے قسم جا دے کربلا چ علی دیاں دھیاں نو چھڑے سے تے نہیں او میں نو قسم جا دے کربلا جو زین نو چھڑے سے تے کوئی نہ ماشاءاللہ صلوات پڑھو والے محمد کی ذات پہ مجھے سامعین اطمینان سے بیٹھئے اب آپ کے